جناب محترم قاری محمد الیاس مدنی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل یا ایہا الناس انی رسول اللہ الیکم جمیعا، سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ میں ذکر آقا جو کر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ میں ذکر آقا جو کر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ میں نعت آقا سنا رہا ہوں، مجھے یہ محسوس ہو رہا ہے، میں جھولی پھولوں سے بھر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ میں ذکر آقا میرے نبی پر ایمان والو درود بھیجو، سلام بھیجو، میرے نبی پر ایمان والو درود بھیجو، سلام بھیجو۔ سنا میں رب کا امر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ میں نعت احمد کو لکھتے لمحے احد کی سرحد نہیں بھلاتا، میں نعت احمد کو لکھتے لمحے احد کی سرحد نہیں بھلاتا۔ کرم ہے رب کا گزر رہا ہوں، نکھر رہا ہوں، سنور رہا ہوں۔ اور بڑا قابل غور جملہ ہے، اہل حدیث یوسف پوس نے جو آج یہ کانفرنس کا انعقاد کیا ہے، میں سمجھتا ہوں کہ کانفرنس کا پیغام ہے، یہ کالا فتنہ یہ کانا فتنہ، یہ کالا فتنہ یہ کانا فتنہ، نبی کے دشمن ہیں دونوں ارشد، نبی کے دشمن ہیں دونوں ارشد، میں کر تمہیں بات
خبر رہا ہوں نکھر رہا ہوں سور رہا ہوں میں ذکر آقا مختصر حمد و ثنا اور درود و سلام لبعد آج دی یہ عظیم و شان فقید المثال اہل حدیث کانفرنس جو اللہ تعالیٰ دی توفیق و رحمت نال مغرب تو لے کے جاری و ساری ہے. جماعت دے جید علماء میرے تو پہلے بھی خطاب فرما چکے نے اور میرے بعد بھی جماعت دے قائدین اور معزز علماء نامور خطبہ خطابات فرمان گے. الحمدللہ یہ میدان تنگی دامہ دا شکوہ کردہ نظر آ رہا ہے. یہ سارا اللہ دا فضل ہے. مرکزی جمعیت اہل حدیث اور بالخصوص اہل حدیث یوتھ فورس دے نوجوان شہباز اور شاہین ان تمام احباب کی محنت دا ثمر ہے. اللہ رب العالمین نے ہاں دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈی اس جہود کو قبول فرما لے. حضرات ذی وقار جو آیت کریمہ میں تواڈے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کیتی ہے یہ دے اندر اللہ رب العالمین نے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک بڑا ہی منفرد وصف پیش کیتا ہے اور آپ بھی باقی انبیاء کو ایک منفرد اللہ تعالیٰ نے صفت بیان کی تھی. آؤ ذرا میں دیتے چند ایک معروضات واڑے سامنے عرض کروں گا, انتہائی توجہ نال سماعت فرماؤ. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرما دینے قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. اللہ رب العالمین فرما دینے کل محبوب فرما دیجئے ایوہ الناس پوری دنیا دے لوگانوں اعلان کر دیو نا. فرمایا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. فرمایا رب العالمین نے سونیوں لوگاں نو آگاہ کر دیو نا کہ مینوں اللہ تعالیٰ نے پوری کائنات واسطے نبی بنا کر کے بھیجے آئے. نوریاں دا نبی بنایا, ناریاں دا نبی بنایا, خاکیاں دا نبی بنایا, عربیاں دا نبی بنایا, اجمیاں دا نبی بنایا, گوریاں دا نبی بنایا, کالیاں دا نبی بنایا, چھوٹیاں دا نبی بنایا, اڈن والیاں دا نبی بنایا, چلن والیاں دا نبی بنایا, زمین والیاں دا نبی بنایا, آسمان والیاں دا نبی بنایا. اللہ رب العالمین نے جتنے پیغمبر, جتنے رسول, جتنے انبیاء و دنیا دے اندر بھیجے آئے, ہر نبی کوئی نبی ایک بستی واسطے نبی بن کے آیا, کوئی نبی ایک قبیلے واسطے نبی بن کے آیا, کوئی نبی ایک علاقے واسطے نبی بن کے آیا, کوئی نبی شرق والیاں دا نبی, کوئی نبی غرب والیاں دا نبی, کوئی شمال والیاں دا نبی, کوئی جنوب والیاں دا نبی. مگر میں قربان جاواں جدوں آمنہ دے لحاظ دی باری آئی, جدوں پیغمبر حسن و جمال دی باری آئی, جدوں میرے بدر منیر دی باری آئی, جدوں جگہ دے پیر دی باری آئی, اللہ فرماتے نے انی رسول اللہ الیکم جمیعا. اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو پوری کائنات واسطے نبی بنا کر کے بھیجے آئے. اللہ اکبر ان سمجھ لو نا, اللہ دی زمین دی او تھاں ہی نہیں ہے جتھے کملی والے دا نام نہیں ہے. اللہ رب العالمین نے پوری کائنات کا نبی بنا کر کے بھیجے آئے. اللہ دے قرآن دے ایک دوسرا مقام سنیا جے, اللہ فرماتے نے وما ارسلناک الا رحمت للعالمین. اللہ
اللہ فرماتے ہیں اسی اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے اور اسی اپنے نبی نو جہاناں واسطے رحمت بنا کر کے بھیجے آئے اللہ تعالی نے ایک جہان دی گل نہیں کیتی لفظ عالمین بولے آئے جہاناں واسطے رحمت بنا کر کے بھیجے آئے یعنی میرے پیغمبر صرف پاکستان والیاں دے نبی نہیں صرف ہندوستان والیاں دے نبی نہیں صرف عرب والیاں دے نبی نہیں بلکہ پوری کائنات دے نبی بن کے آئے نے اللہ اکبر جتھے تک میرے سونے رب دی خدائی ہے اوتھے تک میرے کملی والے دی مصطفائی ہے اللہ تعالی نے مرتبہ اے مقام تے عظمت عطا کیتی میرے پیغمبر نو اللہ دے قرآن دا تیسرا مقام سنیا جی اللہ فرماتے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا رب العالمین فرماندے نے اسی اپنے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو رسالت عطا کی تھی اور ایسی عالم کی رسالت عطا کی تھی کہ ہن قیامت تک اللہ اکبر نہ کسی نبی دی ضرورت ہے نہ کسی نبی دی اور کسی دی رسالت دی ضرورت ہے قیامت تک واسطے میرے پیغمبر دی نبوت بھی کافی ہے میرے پیغمبر دی اترن والی رسالت بھی کافی ہے اللہ اکبر دنیا تے پہلے جتنے انبیاء آئے نے یا تے وقت دے لحاظ نال محدود نبوت لے کے آئے یا علاقے دے لحاظ نال محدود نبوت لے کے آئے جدوں میرے پاک پیغمبر دیاں باریاں آئیاں اللہ فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا میرے پیغمبر نو اللہ رب العالمین نے پوری کائنات دا نبی بنا کر کے بھیجے آئے اللہ اکبر آقا فرماندے نے دنیا کائنات دے لوگوں میرے بعد بس قیامت آئے گی قیامت آئے گی میرے تے قیامت دے درمیان اور کوئی نبی نہیں اور کوئی رسالت نہیں تسی امت آخری جے میں رب دا نبی آخری ہاں اللہ اکبر میرے بعد نبی کوئی نہیں تواڈے بعد اور کوئی امت کوئی نہیں اللہ فرماندے نے انی رسول اللہ الیکم جمیعا میرے پیغمبر پوری کائنات دے نبی بن کے آئے توجہ کرے آج ذرا غور کرے آج ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے بلا کائنات دا نبی فرد دا نبی نا ایک ذات دا نبی محدود جئی نبوت سونا نی لے کے آیا محدود جئی نبوت سونا نی لے کے آیا سارے جہان داؤ راہ پر بن کے آیا پکوان دا بھی نبی حشرات دا نبی میرا نبی تے بدلا کائنات دا نبی میرا نبی تے بدلا کائنات دا نبی سورج اے چن تے تارے من دینے اس نو سارے سورج اے چن تے تارے من دینے اس نو سارے مننا پوے گا دن تے او رات دا نبی میرا نبی تے بدلا کائنات دا نبی اللہ فرماندے نے انی رسول اللہ الیکم جمیعا
میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم پوری کائنات دے نبی بن کے آئے نے اللہ اکبر صرف انساناں دے نہیں حیواناں دے بھی نبی بن کے آئے صرف حیواناں دے نہیں میرے پیغمبر درختاں دے بھی نبی بن کے آئے درختاں دے ہی نہیں میرے نبی پتھراں دے بھی نبی بن کے آئے صحیح بخاری پڑھن لگا وا توجہ کرے اج غور کرے اج میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے تین یاراں دے نال تین صحابہ کرام دے نال مل کر کے جناب احد پہاڑ تے چلتے جا رہے نے احد پہاڑ مدینہ طیبہ دے اندر بڑا لمبا چوڑا پہاڑ ہے اس پہاڑ کی چھاتی دی اوپر میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام چلتے جا رہے نے تے احد پہاڑ ذرا حرکت دے اندر آیا احد پہاڑ ذرا جنبش دے اندر آیا تے نبی پاک علیہ السلام نے احد پہاڑ ٹیڑی ماری تے آقا فرماتے نے اس وقت احد انما علیک نبی و صدیق و شہیدان فرمایا خیر جا حرکت تو بعد آ جا تینوں پتہ نہیں تیرے تے کون سوارے تیرے تے اللہ دا نبی سوارے تیرے تے صدیق اکبر سوارے تیرے تے میرے دو شہید سوار نے حضرات محترم توجہ کرے اجے غور کرے اجے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرات محترم صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا تعارف بھی کرایا اس پتھر نو اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس پتھر دے سامنے جنوں اپنا حکم رکھے آئے واتے سین نے لکھے آئے پتھر رک گیا اے جناب پہاڑ ٹھہر گیا کی پتہ لگا او پتھر بھی جاندا ہے اے نبی گلا انساناں دا ہی نبی نہیں ہے اے نبی پتھراں دا بھی نبی بن کے آیا ہے تے آقا فرماندے نے احد پہاڑ میرے نال پیار کردا ہے تے میں احد پہاڑ نال پیار کرنا میرے محترم بھائیو یہ حدیث مبارکہ تسی علماء کول سنتے ہی رہندی ہو یہ حدیث مبارکہ تانوں زبانی یاد ہوئے گی مگر اس حدیث مبارکہ دے اندر میں کچھ سبق تواڈے سامنے عرض کرنا چاہنا وا ایک دو پیغام دے کے بعد میں ختم کرنا چاہ رہا وا حضرات محترم غور کریا جے توجہ کریا جے گورے والا دی سرزمین تے اج کالج گراؤنڈ دے اندر اہل توحید دا اللہ اکبر میدان سجیا ہویا ہے اج ختم نبوت دے چوکیدار آئے بیٹھے نے اج یوتھ فورس دے سپاہ سالار آئے بیٹھے نے اج دنیا والیاں نو صحابہ اور اہل بیت دی اللہ اکبر عزت تے جاؤ حشمت دا پیغام دین والے آئے بیٹھے نے غور کریا جے اس حدیث مبارکہ وچ سانو پیغام تے سبق حاصل ہوندے نے پہلا سبق پتہ ہے کی ملدا ہے میرے پیغمبر نے او بات تیری ماری آقا فرماتے نے احد رک جا تینوں پتہ نہیں تیرے تے اللہ دا نبی سوارے حضرات محترم احد پہاڑ جڑا کئی کلومیٹراں تے لمبا چوڑا پہاڑ پھیلیا ہویا پہاڑ ہے نبی پاک دا آرڈر سنیا ہے یہ پہاڑ فوراً ہی رک گیا ہے انہیں حرکت نہیں کیتی اللہ اکبر حضرات محترم پتہ لگا پتھر بھی نبی پاک نو پہچان دے نے پہاڑ بھی نبی پاک دا کہنا مندے نے امتیا میں تینوں ایک درد دل نال پیغام دینا چاہنا تو 5 فٹاں تے مان کیتی پھرنا ہے 6 فٹاں دے قد تے مان کیتی پھرنا ہے کیوں نہیں تیرے تے نبی پاک دے فرمان دا اثر ہوندا کیوں نہیں نبی پاک دے حکماں دی تابعداری کردا کیوں نہیں اللہ دے نبی دا تابعدار تے فرما بردار بندا پتھر نے مان لیا نبی پاک دا کہنا تے پتھر حضور دا تابعدار بن گیا ہے اس پتھر نو اللہ نے دماغ بھی کوئی نہیں دیتا اس پتھر دے کول تعلیم بھی کوئی نہیں اس پتھر دے کول علم بھی کوئی نہیں او پتھر بولن تے چلن دے قابل بھی کوئی نہیں اے حضرت انسان اللہ نے تینوں علم بھی دیتا ہے اللہ نے تینوں شعور بھی دیتا ہے اللہ نے تینوں عقل سلیم بھی عطا کی ہے اللہ نے تینوں انسان بھی بنایا تے مسلمان بھی بنایا ہے تو کیوں نہیں نبی پاک دا تابعدار بندا اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوا وما نهاکم عنہ فانتهوا واتقوا اللہ مولا کریم فرماتے نے میرا پیغمبر جو تانوں دے دے او لے لیا کرو تے جتھوں میرا نبی روک دے اوتھوں رک جایا کرو ڈر جو کہنا تے رب کولوں اللہ دا عذاب بڑا ہی سخت ہے اللہ دی پکڑ بڑی مضبوط ہے لہذا پہلا سبق ملدا ہے کہ اللہ اکبر نبی پاک دا سانوں کہنا نہیں موڑنا چاہیدا پتھر تے پہاڑ بھی اللہ دے نبی دے تابعدار سن دوسرا پیغام اس حدیث مبارکہ اندر آقا فرماتے نے اے احد رک
جا تیرے تے اللہ دا نبی سوارے تیرے تے میرا صدیق سوارے تیرے تے میرے دو شہید سوار نے اللہ اکبر پتھر نے سنیا رک گیا حضرات کام کی پیا ملدا ہے ایک لگدا ہے اللہ دے نبی مدینہ پاک دے اس اتنے بڑے پہاڑ نو دس دے پہنے بہت رک جا تیرے تے میرا صدیق سوار ہے تیرے تے میرا فاروق سوار ہے تیرے تے میرا عثمان سوار ہے رک جا ادب کر میری ابو بکر دا حیا کر میری ابو بکر دا اللہ اکبر تعظیم کر میری عثمان دی پتہ لگیا بوئے والا دے پاسیا میرے پیغمبر نو صحابہ اتنے پیارے نے ایڈے چنگے لگدے نے کہ اللہ دے نبی پتھراں نوں صحابہ دا ادب پہ سکھاندے نے پتھراں تے پہاڑاں نوں صحابہ دی دین پہ سکھاندے نے پتھراں تے پہاڑاں نوں صحابہ دا قدر کرنا پہ سکھاندے نے اے انسان تینوں کی بنیا ہے او پتھر ہو کے صحابہ دا ادب پیا کردا ہے تو انسان ہو کے صحابہ دا ادب نہیں کردا تو بندہ ہو کے صحابہ تے تبرہ بولنا ہے تو اللہ دا بندہ ہو کے صحابہ تے امام تے شک کرنا ہے تو انسان ہو کے صحابہ دے بارے بکواس کرن لگ جانا ہے اللہ دے نبی نو ایڈے پیارے نے صحابہ کہ اللہ دے نبی پتھراں تے پہاڑاں نوں صحابہ دا ادب دستے پینے لہذا میرے محترم بھائیو صحابہ دا ادب کرن والے بن جو صحابہ دا حیا کرن والے بن جو صحابہ دی قدر کرن والے بن جو ایک لفظ میرا جنڈیاں تختیاں تے لکھ کے لے جایا جے اگر صحابہ دی عزت محفوظ ہے صحابہ دی ناموس محفوظ ہے تے یاد رکھو پھر اسلام محفوظ ہے پھر دین محفوظ ہے پھر شریعت محفوظ ہے اگر صحابہ تے امام تے ضرب لگ گئی اگر صحابہ تے امام تے شک کیتا گیا اگر صحابہ تے معاملے قوم کو گمراہ کر دیتا گیا پھر یاد رکھیا جے لوگ دین تے شک کرن گے اسلام تے شک کرن گے دین شریعت تے شک کرن گے لہذا آؤ ہتھاں دے اندر ہاتھ ملا کے اہل حدیث یوتھ پوسٹ تے پلیٹ فارم تے آپاں سارے اکٹھے ہو کر کے دنیا والیاں نو صحابہ تے امام دیاں گواہیاں دئیے اور صحابہ کرام دی ناموس دا دفاع کرنے واسطے تیار ہو جائیے کیونکہ صحابہ دی عزت محفوظ ہے صحابہ دا ایمان محفوظ ہے پھر اسلام محفوظ ہے پھر دین محفوظ ہے آؤ میں دعوت دینا چاہنا ہاں اہل حدیث یوتھ فور تے سنگ مل جاؤ آپاں مل جل کے اللہ دے دین دی دعوت لوگاں دی اندر عام کر چھڑیے اور صحابہ دی ناموس دا لوگاں نوں پیغام دئیے توجہ کریا جے ذرا غور کریا جے میں پیغام دے کے گل مکاواں دل کہتا ہے یہ اعلان کریں دل کہتا ہے یہ اعلان کریں ہم مل جل کر کچھ کام کریں ہم مل جل کر کچھ کام کریں ہم یوتھ فورس کے سنگ مل کر ہم یوتھ فورس کے سنگ مل کر قرآن و سنت کو عام کریں دل کہتا بیداری کا ثبوت دے نعرہ تکبیر ہاتھوں کو بلند کر کے نعرے کا جواب دے نعرہ تکبیر سر پکب سرفروش سر پکب سرفروش شان صحابہ مقام صحابہ ختم نبوت شان رب العالمین اہل حدیث یوتھ فار پاکستان اہل حدیث یوتھ فار پاکستان دل کہتا ہے یہ اعلان کریں دل کہتا ہے یہ اعلان کریں ہم توحید کے ہیں شیدائی قرآن و سنت کے راہی ہم مل کر سارے بھائی توحید کا چرچا عام کریں دل کہتا ہے یہ اعلان کریں ہم مل جل کر کچھ کام کریں ہم حق کی بات کریں گے نہ باطل سے ڈریں گے ہم سینہ تان کھڑیں گے جو چاہے ہمیں بدنام کرے دل کہتا ہے یہ اعلان کریں ہم مل جل کر کچھ کام کریں ختم نبوت والا عقیدہ ہمارا ختم نبوت والا عقیدہ ہمارا یہ سن لے زمانہ سارا قرآن کا پارا پارا اس عقیدے کو بیان کرے دل کہتا ہے یہ اعلان کرے ایمانی
کان کا کعبہ ہے میرے نبی کے صحابہ، ایمانی کان کا کعبہ ہے میرے نبی کے صحابہ، مروان و مغیر البابا کیوں چرچ نغم سریام کریں، دل کہتا ہے یہ اعلان کریں، چل مل جل کر کچھ کام کریں، یہ دنیا متنی فانی، یہ جان غیانی جانی، جو کفر کو دے آسانی۔ میرے نظرہ مل کے محبت کا اظہار ہاتھ اٹھا کے لہرا کے اہل حدیث یوتھ کو سنگ مل کے پیغام دینا ہے۔ اللہ اکبر۔ یہ دنیا متنی فانی، یہ دنیا متنی فانی۔ نعرہ تکبیر۔ علماء اہل حدیث شیر پنجاب مولانا منظور احمد صاحب، مولانا الیاس مدری صاحب، اکابرین مرکزی جمعیت اہل حدیث پاکستان، نعرہ تکبیر۔ یہ دنیا متنی فانی، یہ جان غیانی جانی، جو کفر کو دے آسانی، اس سوچ کا پہیا جام کرے، دل کہتا ہے یہ اعلان کرے۔ اور سن لو پورے والا دی اس عظیم و شان کانفرنس کے اندر آن والے میری ملت دے نوجوانوں، اہل حدیث دے نوجوانوں، میری ملت دے شہباد اور شہیدوں، اہل حدیث یوتھ فور کا پیغام نوٹ کر کے لے جاؤ۔ آج دنیا سانو کہن دیئے ہر بیان اندر ناموس صحابہ تے بات کرتے ہو، حافظ سلمان اعظم صاحب ہر گفتگو دی اندر صحابہ صحابہ، حافظ عبدالغفور جیلمی صاحب ہر گفتگو دی اندر صحابہ صحابہ، میری ملت دے قائد محترم قائد اہل حدیث حافظ ڈاکٹر پروفیسر عبدالکریم صاحب حفظہ اللہ ہر گفتگو اندر صحابہ صحابہ۔ کس واسطے؟ اعلان سنو، میری پکار سنو، اہل حدیث کی للکار سنو۔ میں صحابہ دا ذکر کیوں نہ کرا، میں صحابہ دا دفاع کیوں نہ کرا۔ آج ملک پاکستان دے اندر ہر بندہ پاک فوج دے نام دے نعرے مارتا نظر آندا ہے۔ میں بھی پاک فوج دا متوادا، میں بھی پاک فوج نال محبت کرنے والا، مگر میرا ایک سوال ہے، اہل حدیث یوتھ فورس ہوئے یا دیگر کوئی تنظیم دا نوجوان ہوئے، حضرات محترم اسی پاک فوج نال محبت کس واسطے کرنے ہاں، پاک فوج دا دفاع کس واسطے کرنے ہاں کہ انہوں نے پاکستان دا دفاع کیتا ہے۔ میں پیغمبر دے یاراں دا دفاع کیوں نہ کراں جنہاں اسلام دا دفاع کیتا ہے۔